سر، انٹروڈکشن دینا۔ کامران بھٹی، صدر پاکستان مسلم لیگ نون، راولپنڈی ڈویژن، منارٹی ونگ۔ سر، کی میسج دیو گے؟ میں میسج ایہہ دواں گا کہ پنجاب اک پرامن صوبہ ہے، تہانوں پتہ ہے، پنجاب دی اک تاریخ ہے۔ پنجاب دی تقسیم انگریز دے زمانے چ 1911 چ شاید ہوئی، جدوں KPK دا صوبہ بنایا گیا، صوبہ سرحد دے ناں توں۔ پنجاب لنڈی کوتل دے پہاڑاں توں، طورخم دے پہاڑاں توں لے کے تے تہانوں پتہ ہے کہ کشمور تک ساڈا پنجاب ہے تے سوہنا پنجاب ہے، ٹھیک ہے جی۔ تے پرامن لوک نیں، پیار کرن والے لوک نیں ساڈے پنجابی، ساریاں نوں اپنے گلے نال لانے اسیں۔ اسیں کدی وی ایہہ نہیں سوچیا کہ کوئی سندھی ہے، بلوچی ہے، بلتی ہے، بروہی ہے، کوئی وی ہے۔ اسیں ہر کسے نوں پیار کرنے تے پنجاب دل وڈا کر کے سب نال اپنا نکا بھرا سمجھ کے پیار کردا ہے۔ پنجاب چ لوک آ کے کاروبار کردے نیں، حتیٰ کہ پنجاب دے طالب علم جیہڑے مختلف یونیورسٹیز تے کالجز، کوٹا رکھیا پنجاب دی حکومت نے غیر دوئے صوبیاں دے طالب علماں واسطے کہ اوہناں نوں میرٹ توں گھٹ وی نمبر، اوہ اوتھے آ کے تعلیم حاصل کردے نیں تے کامیاب ہو کے جاندے نیں۔ اوہدے بدلے چ سانوں کی ملدا ہے؟ سانوں نفرت ملدی ہے، سانوں گالی ملدی ہے، چاہے اوہ پختونخوا ہوئے، چاہے اوہ سندھ ہوئے، چاہے بلوچستان ہوئے، چاہے بلتستان ہوئے۔ تے ساڈی اکو ہی ڈیمانڈ ہے کہ خدارا ساڈی ارباب اختیار نوں اس چیز تے غور کرنا چاہیدا ہے تے جیہڑے مختلف سیاسی جماعتاں نیں، جیہڑے اقتدار چ وی نیں تے حزب اختلاف چ نیں، سب نوں مل کر اس چیز تے غور کرنا چاہیدا ہے تے اک پنجاب دے خاص بالخصوص سیاستداناں نوں اک نیریٹو بنانا چاہیدا ہے کہ پنجابیاں دی نسل کشی بند کیتی جائے تے اوہناں پنجابیاں نوں جیہڑے وکٹم نیں تے اوہناں دے خانداناں نوں بھرپور طریقے نال سپورٹ کیتا جائے، مالی امداد کیتی جائے، جس طرح سیموئل بشیر صاحب نے فرمایا۔ اسیں چاہنے ہاں کہ پنجاب چ خدارا کدی وی اسیں نہیں چاہواں گے کہ ساڈے پنجاب چ اوہ نفرت دی، بدلے دی اگ بھڑکے، جیہڑی اگر خدا نہ کرے اگر لگ گئی اوہ اگ، چنگاری بن گئی، تے تہانوں پتہ ہے فیر اوہ بجھن والی نہیں جی۔ اچھا، بہت